الله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهد الله أنه لا إله إلا هو لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پامیں شکلوں صورتوں چند ہووے کوڈی مل نہیں ہوندا خدا اگے پامیں قارون نالوں دولت مند ہووے تے گلیاں علم بڑیاں گل بندی نہیں پامیں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے او یارو رب انہوں پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے عالم دی مثال معاشری دے اندر انج ہے جمیں آسمان تے سورج دی مثال ہے جس معاشرے دے اندر علماء حق زندہ و جاوید ہون او معاشرہ رات دیاں تاریکیاں دے اندر بھی اجالیاں وچ چمکدا ہوندا ہے اور جس معاشرے دے اندر علماء حق دا فقدان ہوئے او معاشرہ دن دے اجالیاں دے اندر بھی ضلالت و گمراہی دے اندر ڈبیا ہویا ہوتا ہے
علم انسان نو جلا بخشدا ہے، علم انسان نو عزت دیندا ہے، علم بڑے بڑے کوجیاں نو سونا کردا ہے، علم بڑے بڑے رنگ دے کالیاں نو چمک دیندا ہے۔ ایک عالم دین گزرے نے نیپال دے، جنہ دا نام سی مولانا عبدالرؤف جھنڈا نگری۔ فرماندے نے میں انڈیا دے ایک شہر کانپور دے اندر تقریر واسطے گیا، ریلوے اسٹیشن تے اتریا، جلسے دی پروگرام دی آواز آ رہی سی، پتہ نہیں چل رہا سی کہ جلسہ گاہ کدھر ہے۔ چند نوجوان کھڑے نظر آئے تو انہاں کو میں پوچھا بھی جلسہ ہے کتھے جلسہ ہوئے؟ انہاں دسیا قریب ہی ایک گلی دوسری گلی دے اندر ہے، تسی کون ہو؟ تو کہندے نے میرے منہ نکلیا میں مولانا عبدالرؤف جھنڈا نگری۔ تے پرا منہ کر کے تے ہس کے کہن لگے ایڈا کالا مولوی، رنگ دے سامبلے ایڈا کالا مولوی۔ کہندے نے مینوں بڑا دکھ ہویا، لیکن میں اس گل نو پی گیا تے سٹیج تے پہنچیا، جدو تقریر شروع ہوئی تے ویکھیا او پنڈال وچ بیٹھے۔ تقریر دا آغاز انہاں پھر اس شعر تو کیتا، خدا کے گھر کا غلاف کالا سیاہ رنگے بلال بھی ہے، خدا کے گھر کا غلاف کالا سیاہ رنگے بلال بھی ہے، خدا شکل کو نہیں دیکھتا عمل سے انسان کمال بھی ہے۔ تے نال فرماندے نے میں پھر انہاں نوں آکھیا او گل سنو نوجوانوں، مینوں کالا کہن والے ہو، میں کالا ہاں لیکن علم والا ہاں۔ اس وجہ تو اللہ پاک نے مینوں تواڈے تو اچا کیتا ہے۔ علم انسان نو بڑی عزت دیندا ہے۔ دعا کرو اللہ پاک مینوں اور تہانوں عالم بنائے، اگر عالم نہیں تے متعلم بنائے، اگر متعلم بھی نہیں تے محب العلماء بنائے، اور چوتھی چیز اللہ سانو کدی نہ بنائے۔ میں اختصار نال اج دی گفتگو نو 5 حصے اندر تقسیم کرانگا، اور کوشش کرانگا کہ 5 دے 5 حصے بیان ہو جان، جڑے رہ جان امید ہے کہ رہندے نہیں، تے جڑے رہ گئے تو اللہ زندگی رکھے پھر صحیح۔ گفتگو دا پہلا حصہ ہوئے گا کہ علماء حق کا تعارف کیا ہے، کیڑے نے علماء حق۔ نمبر 2 علماء حق کی فضیلت کیا ہے، انہاں دا رتبہ کی۔ نمبر 3 اللہ سانو عالم حق بنائے، آپ نہیں تے اپنے بچیاں نو اللہ بنان دی توفیق دے۔ نمبر 4 علماء حق کا معاشرے میں کردار کیا ہے، اور نمبر 5 علماء حق نال حسد کرن والیاں دا انجام کی ہوندا ہے۔ اے 5 چیزاں ذکر کرن دا ارادہ رکھنا۔ سب تو پہلی بات علماء حق دا تعارف کی کیڑے نے، انہاں دی پہچان بڑی ضروری۔ میں علماء حق دی پہچان کروان واسطے قرآن کریم دیاں 3 آیتاں پڑھاں گا۔ انہاں 3 آیتاں چ اللہ نے ایک ایک نشانی علماء حق دی بیان کی تھی۔ تسی وہ نشانیاں ذہن اندر بٹھا کے تے کل ویکھ لینا ہے۔
तारफ कर लेना है, पहचान लेना है, क्योंकि उलमाए हक ते है ही ने, लेकिन विच कालियां भेडां बड़ियां आईयां फिरदियां ने। इस वास्ते उन्हां दा ताक़ुब बड़ा जरूरी। जरा तवज्जो करना, गौर करना। मेरी दुआ है मैं जो कुछ बयान करा, अल्लाह मेरे समेत सानू सारियां नू उहदे ते अमल करन दी तौफीक अता फरमाए। मेरे गर्दुज़ां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दे सीनाए पाक दे नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा है। फरमाया शहीद अल्लाहु अन्नहु ला इलाहा इल्ला हुवा वल मलाइकतु व उलुल इल्मि काइमम बिल क़िस्त ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। फरमाया कायनात दे लोगो शाहिद अल्लाह पाक खुद इस बात की गवाही देंदे ने कि अल्लाह तो इलावा कोई और इला नहीं हो सकता। वल मलाइका और फरिश्ते भी इस बात की गवाही देंदे ने कि अल्लाह तो इलावा इला कोई नहीं हो सकता। व उलुल इल्मि काइमम बिल क़िस्त, ओ उलमाए कराम जेड़े अदल पसंद ने, ओ उलमाए कराम जेड़े हक पसंद ने, ओ उलमाए कराम जेड़े कुरान और हदीस दे दलाइल दे पाबंद ने, उन्हां दी गल नहीं। जिन्हां दे पेड़ दा मसला है उन्हां दी गल नहीं। जिन्हां नू हलवे दी प्लेट दा मसला है उन्हां दी गल नहीं हो रही। गल किहड़े उलमा दी है? काइमम बिल क़िस्त, हक वाले, अदल वाले, इंसाफ वाले, कुरान और सुन्नत वाले, वो भी इस बात की गवाही देंदे ने कि अल्लाह तो इलावा इला कोई नहीं, अल्लाह तो इलावा हाजत रवा कोई नहीं, अल्लाह तो इलावा दाता कोई नहीं, अल्लाह तो इलावा गौसल आदम कोई नहीं, अल्लाह तो इलावा गरीब नवाज कोई नहीं, अल्लाह तो इलावा गंज बख्श कोई नहीं, अल्लाह तो इलावा रंज बख्श कोई नहीं, अल्लाह तो इलावा बेटे देने वाला कोई नहीं, अल्लाह तो इलावा बेटियां देने वाला कोई नहीं, अल्लाह तो इलावा मशरिक व मगरिब दा मालिक कोई नहीं, अल्लाह तो इलावा शुमाल व जनूब दा मालिक कोई नहीं। हजरात दी वकार उलमाए हक दी सदाए, उलमाए हक दाए नजरियाए, उलमाए हक दाए अकीदाए। तियां दिन वाला भी अल्लाह, पुत्र दिन वाला भी अल्लाह, डुबियां तारन वाला भी अल्लाह, इज्जत जिल्लत दा मालिक भी अल्लाह, मदद दा नारा अल्लाह वास्ते, हाजत रवाई दा नारा अल्लाह वास्ते, मुश्किल कुशाई दा नारा अल्लाह वास्ते, सजदा अल्लाह वास्ते, रुकू अल्लाह वास्ते, नमाज अल्लाह वास्ते, नफली अल्लाह वास्ते, फर्जी अल्लाह वास्ते, पुला पका के वडना अल्लाह वास्ते, जरदा पका के वडना अल्लाह वास्ते, खीर पका के वडनी अल्लाह वास्ते, हलवा जलवा अल्लाह वास्ते। उलमाए हक दाए मनहज है, सर कटाना भी अल्लाह वास्ते, सर झुकाना भी अल्लाह वास्ते। ये उलमाए हक की सदा है। आलिमे हक शिरक करदा, आलिमे हक शिरक करवांदा, आलिमे हक अपने गिट्टे गोडे चमवांदा,
عالم حق اپنی گڈی دے ٹائر چمواندا نہیں۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، علماء حق دا عقیدہ کیا ہے؟ اللہ اللہ در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا۔ ہو سکتا ہے کہ نہیں ہو سکتا؟ نہیں ہو سکتا۔ اللہ اللہ در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا، در معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا۔ یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا۔ یہ وہ در ہے، علماء حق کی صدا، یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا۔ در معبود کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے؟ در معبود کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے؟ میں کٹ سکتا ہوں یہ لیکن گوارا ہو نہیں سکتا۔ میں کٹ سکتا ہوں یہ لیکن گوارا ہو نہیں سکتا۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن سنیے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، شہد اللہ انہ لا الہ الا هو والملائکۃ وأولو العلم قائما بالقسط، لا الہ الا هو العزیز الحکیم۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، پہلی نشانی میں بیان کر چکے ہوں، عالم حق کوئی شرک کرے ہو نہیں سکتا، عالم حق کوئی شرک دی دعوت دے بے ہو نہیں سکتا۔ دوسری نشانی تے غور کرنا، یہ سورہ آل عمران کی آیت نمبر 18 تھی، اب سورہ آل عمران کی آیت نمبر 7 سنیے۔ اللہ رب العزت نے دوسری نشانی بیان فرمائی، فرمایا خُوَ اللَّهُ الذي انزل عليك الكتاب منه آيات محكمات هن ام الكتاب واخر متشابهات فاما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله، اللہ اللہ، وما يعلم تأويله إلا الله، والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يتذكر أولو الألباب۔ اللہ اللہ میں قربان جاواں، یہ دوسری نشانی ہے۔ اللہ فرماتے نے محبوب اللہ ذات جنہ تواڈے اُتے کتاب نو نازل فرمایا، اس کتاب اندر کچھ آیات محکم نے، ہن ام الکتاب، اور کچھ آیات دے اندر متشابہ نے، جنہ دے دل وچ مروڑ بڑیا ہویا ہے، جنہ نو جناب روٹی دا مسئلہ بنیا ہویا ہے، جنہ نو روٹی تکا
گالان دا مسئلہ بنیا ہے جڑے پیڑ دے مولوی حلبے دی پلیٹ دے مولوی نے فَيَتَّبِعُونَ مَا تَشَابَهَ مِنْهُ الْفِتْنَةُ وہ فتنے پکڑ دینے متشابہ آیات دے پیچھے لگ جاندے نے انہاں وچوں فتنے وچ مبتلا ہو جاندے نے اپنے مگر چلن والیاں نوں بھی فتنے وچ لگا لیندے نے حالانکہ جن آیاتاں دے مگروں لگدے نے ان آیاتاں دی تعویل نہیں جاندے کون جاندا ہے وما یعلم تعویلہ الا اللہ ان آیات کی صحیح معنی اللہ پاک کے علاوہ کوئی نہیں جانتا جڑے الراسخ فی العلم نے والراسخون فی العلم فرمایا جڑے راسخ فی العلم نے یعنی علماء حق نے او کی کہندے نے کل من عندی ربنا یہ سب کچھ ساڈے رب دی طرفوں ہے جنہاں دا حکم ہوئے اسی انہاں تے عمل کرنے آ جڑیاں متشابہ آیات نے انہاں تے اسی ایمان لے کے آنے آ حضرات دی وقار کی پتہ لگا عالم حق دی دوسری نشانی ہے وہ قرآن دیاں تاں دی کولوں تفسیر بیان نہیں کردا وہ قرآن دیاں تانوں کھچ کے اپنے جناب اپنے ود نہیں لے کر کے آندا اپنے کولوں دی تفسیر بیان نہیں کرے گا بلکہ قرآن دی آیات دی ہوئی تفسیر ذکر کرے گا جو رب دے قرآن تو ثابت ہوئے کملی والے دے فرمان تو ثابت ہوئے کہ جے کسی آیت دی جناب تفسیر مبہم ہو جائے سمجھ وچ نہ آئے اور پھر اپنی عقل دے کوڑے نہیں دڑائے گا بلکہ کہے گا اللہ جاندا ہے اللہ تو علاوہ کوئی نہیں جاندا یہ دوسری نشانی علماء حق دی ہے اپنے کوڑوں مسئلے بیان نہیں کر دے بلکہ قرآن و سنت دے دائرے دے وچ رہندے نے تیسری نشانی اللہ دا قرآن سورہ فاطر آیت نمبر 28 خالق کائنات فرماتے ہیں وَمِنَ النَّاسِ وَالدَّوَابِ وَالْأَنْعَامِ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ كَذَلِكَ إِنَّمَا يخشى الله من عباده العلماء اللہ اللہ انما یخشى اللہ من عباده العلماء کڑی پیاری نشانی ہے من عباده العلماء فرمایا کائنات دے لوگوں علماء حق کی یہ نشانی ہے رب دی زمین تے سب تو زیادہ گر اللہ تو ڈر دینے تے علماء حق ڈر دینے خشیت الہی سب تو زیادہ انہاں دے سینیاں دے اندر ہے جڑے حقیقی مانے اندر علماء کرام نے تڑیاں لگان والے اکھاں کڈن والے سینہ تان کے چلن والے انتقامی زین رکھن والے اور کہن والے جدن میری جاڑ تھلے آ گیا میں چب کے نہ سٹیا تے مینوں مولوی کنے کہنے اے نہیں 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 اے کالیاں بھیڈاں ہو سکدیاں نے علماء حق نہیں ہو سکدے علماء حق عاجز ہوندے نے علماء حق دے دل اندر خوف خدا ہوندا ہے علماء حق دے دل اندر خشیت الہی ہوندی ہے او لوکاں دے تانے سن کے بھی گل نہیں کردے او لوکاں دیاں گاڑیاں سن کے بھی در گزر کردے نے علماء حق اپنے سینے وچ قبرستان بناندے نے لوکاں دیاں گلاں او دے وچ دفن کیتی جاندے نے تانے او دے وچ دفن کیتی جاندے نے مینے او دے اندر دفن کیتی جاندے نے اور اپنے غم اپنے دکھ کے دی اگے رکھ دینے انما اشکو بسی وحزنی الاللہ اپنے دکھ تے غم اپنے اللہ نال شیئر کر دینے اللہ اللہ میں قربان جاواں علماء حق دا رب نے کیتا بلند ستارہ علماء حق دا رب نے کیتا بلند ستارہ تانے تنوڑ سے کے دس دین دین پیارا
تانے تنوڑ سہ کے دس دین دین پیارا خنجر نے تن تے کھا دے خنجر خنجر نے تن تے کھا دے پتر لٹائے کئیاں مسلک میرے دیاں تماں جگتے نیان پئیاں اکلے حدیث مسلک مسلک اکلے حدیث مسلک من آئے غنت کئیاں مسلک میرے دیاں تماں جگتے نیان پئیاں قال اللہ تعالی انما یخشی اللہ من عبادہ العلماء میرے عنوان کا پہلا حصہ کمپلیٹ ہوا میں نے کتاب اللہ کی روشنی میں آپ کے سامنے علماء حق کی 3 نشانیاں بیان کی ہیں انہوں پڑھ لیا جے غور کر لیا جے اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار میرے موجودہ دوسرا حصہ شروع ہونے لگا ہے میں جلدی جلدی گل کرنی ہے کہ آج میں سادیاں گلاں نہیں کرنیاں کیونکہ میرے مٹھڑے ویر میرے ہیرے ویر میرے پیارے یاسین حیدر صاحب نے آکھا ہے انج دیاں گلاں نہیں کرنیاں مترنم کرنیاں نے جیڑی گل کرنی ہے ترجی کرنی ہے اللہ پاک قاری صاحب نے صحت والی زندگی دے اور جناب شیخ خالد محمود ادر اللہ پاک انہوں بھی برکت عطا فرمائے اور تمام علماء کرام جو سٹیج کے اوپر بیٹھے اللہ کریم سب کو برکت عطا فرمائے اس ادارے کے جو مدیر ہیں اللہ کریم ان کی محنت کو بھی قبول فرمائے توجہ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار میری بات انہوں سمجھ آ رہی کہ نہیں آ رہی بھائی سمجھ آ رہی ہے نا یہ بھی طرح سے پوچھنا ہے یہ بھی طرح میری بات تو انہوں سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی اللہ اللہ ہر گل آج تھانوں ترجی پوچھنی ہے اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا اب میرے موضوع کا دوسرا حصہ شروع ہوا چاہتا ہے یعنی علماء حق کی فضیلت کیا ہے سورہ مجادلہ پڑھیے آیت نمبر 11 پڑھیے فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین والذین اوتوا العلم درجات اللہ اللہ پاک ایمان والیاں تے علم والیاں اونچے تمغے عطا کردا ہے اونچے رتبے عطا کردا ہے صحیح